واجب الاحترام دوستو، بھائیو، بزرگوں، ربیع الاول دا مہینہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت باسعادت مہینہ ہے۔ دنیا دوتے تشریف آوری دا مہینہ ہے۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے والد نام حضرت عبداللہ رکھایا اور آپ دی والدہ دا نام حضرت اماں آمنہ رکھایا۔ اگر انہاں دونوں ناماں دا جائزہ لیا جائے، والد دے نام تو اللہ دی عبدیت دا اظہار ہوندے کہ عبداللہ اللہ دا بندہ، اللہ تعالیٰ دی ہر فعل دے اندر حکمت ہوندی ہے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے والد دا نام حضرت عبداللہ رکھایا تاکہ لوگ حضور صلی اللہ علیہ وسلم آپ دے فضائل و مناقب نو معجزات نو دیکھ کے آپ دی طرف خدا ہونے دا تصور قائم نہ کرن، کیونکہ لوگ اتنے توہم پرست نے، وہم دی دل دے وچ پھسے ہوئے نے کہ چھوٹی جئی کرامت نو دیکھن تو بعد صاحب کرامت نو خدا دے اختیارات دے دین، یہ بڑی کرنے والا ہے جو چاہے کر دے۔ تو اللہ تعالیٰ نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے والد دا نام حضرت عبداللہ رکھایا۔ عبداللہ اللہ دا بندہ، اور اللہ دے بندے دے گھر دے وچ اللہ دا بندہ ہی جنم لے سکدا ہے۔ اور ماں دا نام آمنہ رکھایا، گود ایسی عطا کی تھی جو امن والی گود سی، امن دی گود عطا فرمائی۔ والد دی طرفوں حضور صلی اللہ علیہ وسلم عبدیت دا پیغام لے کے آئے اور والدہ دی طرفوں امن دا پیغام لے کے آئے۔ ہن بھی ساری دنیا امن دے تلاش دے وچ ہے، ہر انسان چاہتا ہے کہ امن مل جائے، امن ہو جائے۔ تو امن اللہ اور اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی اتباع دے وچ ہے۔ جس نے اللہ اور اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی اتباع کر لئی، اس نو امن نصیب ہو جاندا ہے،
اور جس نے اللہ اور اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کی، دنیا دا مال و اسباب ہون دے باوجود پھر بھی ایسے انسان نو امن نصیب نہیں ہوندا۔ تو حضور صلی اللہ علیہ وسلم امن دا پیغام لے کے آئے، ابدیت دا پیغام لے کے آئے، اور اللہ تعالی نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو مکے دے اندر امین دے لقب دے نال مشہور کیتا کہ جس دا والد اللہ دا بندہ ہووے، ماں امن دی گود والی ہووے، تو بچہ پیدا ہون والا امین ہی ہوئے گا۔ امین امانتاں دی حفاظت کرنے والا۔ تو اللہ تعالیٰ نے حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نسبت تو پہلے اللہ تعالی نے حضرت خدیجہ نو مکے دیاں گلیاں دے اندر تہرا دے لقب دے نال مشہور کیتا۔ سارے مکے والے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نو تہرا دے لقب دے نال یاد کر دن، پاک عورت تسلیم کر دن۔ اللہ تعالی نے جس وقت اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نسبت حضرت خدیجہ دے نال ہوئی، تو مکے والیاں نو اس بات کا احساس ہو جائے کہ جس دا خامد امین ہووے او دی بیوی تہرا ہی ہوئے گی۔ دونوں لڑیاں بڑیاں اچیاں اور اعلیٰ نے۔ تو اللہ تعالیٰ دی شان کہ حضرت عبداللہ شادی تو بعد اولاد دے آرزو نے اولاد دی خواہش رکھ دن، اور اللہ دے حضور اولاد جیسی نعمت دا سوال کر دن، کیونکہ اولاد دا خزانہ اللہ تعالی دے ہاتھ وچ ہے۔ جس نو چاہن اللہ تعالی اولاد جیسی نعمت عطا فرما دین، اور جس نو چاہن اللہ تعالی اولاد جیسی نعمت تو محروم کر دیں۔ دنیا دی دولت بھی ہوندی ہے، دنیا دا ساز و سامان عیش و آرام بھی ہوندا ہے، لیکن اولاد جیسی نعمت تو محروم ہوندن، اس لیے کیونکہ اللہ نے انہاں دی مقدر وچ اولاد جیسی نعمت لکھی ہی نہیں۔ تو حضرت عبداللہ اللہ دے دربار دے وچ اولاد دا سوال کر دن، خواہش کر دن، آرزو مند رہندن کہ اللہ میرے ہاں اولاد عطا فرمان۔
اللہ مینوں اولاد جیسی نعمت دے نال سرفراز فرمان۔ اللہ تعالیٰ دی شان دیکھو کہ جس وقت پتہ چلیا کہ اللہ اولاد جیسی نعمت عطا فرمان والے نے، تو اللہ تعالیٰ اس اولاد دی تمنا رکھن والے نو اولاد دے آن تو پہلے والد نو اپنے دربار وچ بلا لیا۔ اسی اللہ تعالیٰ نو بے نیاز دا کہنے ہاں، لیکن اللہ تعالیٰ دی بے نیازی دے غور نہیں کر دے کہ وہ اس طرح دا بے نیاز ہے کہ حضرت ابراہیم علیہ السلام ساری زندگی اولاد منگتے رہے، ربی حبلی من الصالحین، یا اللہ نیک صالح اولاد عطا کر۔ اللہ تعالیٰ نے عطا نہ کی، بڑھاپے تک اولاد دا سوال کر دے رہے۔ جس وقت بڑھاپے دے وچ پہنچے تو اللہ تعالیٰ نے اپنے پیغمبر دی دعا نو قبول کر کے اولاد جیسی نعمت عطا فرمائی، اور پھر اللہ تعالیٰ دا اے نال ہی حکم آ گیا کہ اے میرے نبی اولاد دا مل چکی ہے، دعا قبول ہو چکی ہے، لیکن ہن اس طرح کرو کہ اس اپنی اولاد نو، اپنے بیٹے نو ایک ایسے جنگل دے وچ چھڈ کے آؤ جڑا غیر ذی ذرا وادی ہوگے، ایسی وادی دے اندر، ایسے جنگل دے وچ جتھے نہ کھان دا کوئی سامان، نہ پین واسطے کوئی چیز ہو۔ تو اللہ تعالیٰ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اپنے بیوی اور بچے نو چھاڑے اس جنگل دے وچ، پہلے دا اولاد نہیں ملی، اور جس وقت اللہ تعالیٰ نے اولاد عطا کر دیتی، پھر اللہ دی بے نیازی دیکھو کہ اللہ نے نال ہی حکم دیتا کہ اپنے بچے دے نال پیار کی کرنا ہے، اپنے بچے دے نال محبت کی کرنی ہے، اپنے بچے نو اٹھانا کی ہے، بلکہ اپنے کولو دور ایسے جنگل دے وچ چھڈ کے آؤ جتھے نہ انسان نہ کوئی کھان پین دا سامان ہو۔ تو حضرت زکریا علیہ السلام آپ بھی پوری زندگی اولاد واسطے دعا کردے رہے، تو اولاد نہ ملی۔ جس وقت بڑھاپے دے اندر پہنچے، حضرت بی بی مریم دی کرامت نو ذریعہ بنا لیا۔ کلما دخل علیہا زکریا المحراب، جس وقت حضرت زکریا علیہ السلام حضرت مریم دے کول آندے، دروازے بند کر کے جاندے، آ کے دیکھ دے وجد عندہا رزقا، دروازے بند نے، کھڑکیاں بھی بند نے، اور حضرت مریم دے سامنے کھانے پے ہوئے نے، ایسے پھل میوے جنہ دی موسم ہی نہیں۔ تو پھر ہنالک اسی جگہ اللہ دے دربار وچ دامن پھیلا لیا، اے رب انی وہن العظم منی واستعل الرأس شیبا، یا اللہ بال سفید ہو چکے ہیں اور ہڈیاں کمزور ہو چکی ہیں، میں بوڑھا، میری بیوی بانجے، اور ہون تیرے کولوں اولاد منگدے سونے بھی نہیں لگدے، لوگ مذاق کے اڑان گے کہ بڑھاپے دے وچ اولاد دی دعا کر رہے ہیں۔ یا اللہ جس طرح بی بی مریم نو
بے موسمے پھل دے میوے عطا کیتے نے، یا اللہ سانو بھی بے موسمی اولاد عطا فرما دے۔ تو اللہ تعالیٰ دی بے نیازی ہے۔ تو اللہ تعالیٰ نے پھر حضرت زکریا علیہ السلام دی دعا نو قبول فرما کے پھر بشارت دیتی کہ یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ، اے زکریا جا تینوں بیٹے دی بشارت ہے، اور پھر بیٹے تو بعد نام رکھن دی بھی ضرورت نہیں، نام سوچن دی بھی ضرورت نہیں، تیرے رب نے او دا نام یحییٰ رکھ دیتا ہے، اور بیٹا ایسا ہوگا کہ بیٹا تیرا ہوئے گا، نبی میرا ہوئے گا۔ تو اللہ تعالیٰ دی بے نیازی ہے، جڑا والد اولاد دی تمنا رکھ رہے ہے، اولاد واسطے آرزو مند ہے، اولاد واسطے خواہش مند ہے، اللہ دی شان دیکھیں کہ اس بیٹے دے آن تو پہلے، اس اولاد دے آن تو پہلے اللہ نے والد نو اپنے دربار وچ بلا لیا۔ اندازہ کریں اس عورت واسطے کس قدر اداس ماحول ہوگا، کتنا پریشانی والا ماحول ہوگا کہ جس عورت نو مکے دیاں گلیاں دے اندر کوئی اس قسم دا حقیقی غمخار نظر نہ آوے، خاوند جڑا اولاد دی تمنا رکھنے والا، اولاد دی آرزو کرنے والا، او بھی دنیا تو رخصت ہو گیا ہووے، اندازہ کریں اس گھر دے وچ کس قدر اداس ماحول ہوگا، کس قدر پریشانی دا ماحول ہوگا۔ اللہ فرما دن کیا ہے آمنہ، اج تو رج کے پریشان ہولا، اس پریشانی تو بعد جڑیاں بہاراں آنیاں نے انہاں بہاراں دا بھی کوئی مقابلہ نہیں۔ اللہ فرما دین ان مع العسر یسرا فإن مع العسر یسرا، اے میرے محبوب جتنیاں بھی تنگیاں دیکھیں گا، جتنیاں بھی تنگیاں آن گیاں، جتنے مشکل وقت آن گے، آن والا وقت پہلے تو زیادہ آسانیاں والا ہوئے گا۔ ایک دن ایسا آیا کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے گھر دے وچ 30 دن گزر گئے، چولہے دے وچ اگ بھی نہیں جلی، تمام ازواج کٹھیاں ہو کے آنین، آ کے عرض کر دین، اے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، ہون دا اتنے ملک فتح ہو چکن، ہون دا کچھ سارے اخراجات وچ اضافہ کیتا جائے، سادہ کچھ کھان پین نو مل جایا کرے، اخراجات دے وچ کچھ اضافہ کر دیتا جائے، ضروریات وچ کچھ اضافہ کر دیتا جائے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی ازواج تو ناراض ہو کے الگ علیحدگی اختیار فرما لینن، کیونکہ میرے کو دنیا دا سوال کر دین، میں اس دنیا نو چھوڑ کے آخرتی فکر دین واسطے آیا، لیکن میرے گھر والے میرے کولو دنیا دا سوال کر دین۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ساریاں ازواج تو ناراض ہو کے علیحدگی اختیار فرما لینن۔ صحابہ دے وچ بھی عجیب بات پھیلی کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ
وسلم اپنی ازواج تو ناراض ہو چکے ہیں، اور ازواج مطہرات بھی جس وقت کئی دن گزر گئے آپ بھی پریشان ہیں۔ ایک دن اللہ نے پھر جبرائیل نو ہدایات دے کے اپنے محبوب دے کول بھیجیا کہ میرے محبوب پیغمبر اپنی ایک ازواج نو اپنے کول بلا کے انہوں پوچھو کہ دنیا رکھنا چاہندی ہو یا محمد نو رکھنا چاہندیاں ہو۔ آپ صلی اللہ علیہ وسلم سب تو پہلے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اے عائشہ تیرے سامنے دو راستے نے، جے اگر تو دنیا دا سوال کر دیے پھر تینوں دنیا بھی مل جائے گی، دنیا دا ساز و سامان بھی مل سکتا ہے، پھر میرے گھر تو نہیں رہ سکتی۔ جے اگر تو میں محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دے وچ رہنا پسند کریں پھر دنیا دا سوال نہیں کرنا ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے اے عائشہ جا تیرے کولو ٹائم بھی ہے، تو کسے تو مشورہ بھی کر سکتی ہے، سوچ سمجھ کے پھر آ کے مینوں اپنا جواب دے دے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے اے اللہ دے پاک پیغمبر جی مینوں کسے تو مشورہ کرن دی ضرورت نہیں، مینوں کسے تو رائے لین دی ضرورت نہیں، میں بکھی رہ سکدیاں، میں پیاسی رہ سکدیاں، لیکن محمد دا در نہیں چھوڑ سکدی صلی اللہ علیہ وسلم۔ جدو بخ تو بعد کھانا ملے او دا بھی پھر ہور لطف ہوندا ہے، جدو مصیبت تو بعد آسانی آوے او دا بھی پھر ہور لطف ہوندا ہے، جڑا مارا تو بعد بادشاہت ملے او دا بھی پھر کوئی اندازہ نہیں۔ پہلے دا حضرت آمنہ دے گھر دے وچ دکھاں نے آ کے ڈیرا لا لیا کہ خاوند دنیا تو جا چکے ہے، دنیا تو رخصت ہو چکے ہے۔ حضرت اماں آمنہ نے اپنے گھر دے وچ دیکھیا اس قدر اداس ماحول ہے کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دا دنیا دے آن دا وقت بھی قریب آ رہا ہے۔ حضرت اماں آمنہ فرماندیاں نے کہ میں گھر دے وچ دیکھیا مینوں ایک درہم دے دینار بھی نہیں ملیا جے دے نال میں تیل خرید کے گھر دے وچ روشنائی کر سکاں، گھر دے وچ چراغ جلا سکاں۔ ایسی حالت گھر دے اندر پیدا ہو چکی ہے، اس قدر اداس ماحول بن چکی ہے، جس وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دنیا دوتے تشریف لے آئے نے۔ حضرت اماں آمنہ فرماندیاں نے میں اپنے بیٹے نو دیکھ دیاں اس قدر حسین و جمیل دا پیکر بیٹا ہے، ایسا حسن و جمال دا پیکر بیٹا ہے۔ پہلے دا اداس ماحول سی، اللہ فرماندے نے اے آمنہ اداس نہ ہو، میں تیری گود وچ ایسا بیٹا بھیجن لگا، تیری گود وچ ایسا نور نظر بھیجن لگا جے دے آن دے نال تیریاں ساریاں اداسیاں ختم ہو جان گیاں، میں ایسا نبی بھیجن لگا آمنہ تیری گود وچ ایسا بچہ آن والا ہے جڑا کائنات دے دکھاں نو ختم کرنے ہوئے گا، جڑا کائنات یا مصیبتاں نو ختم کرنے والا ہوئے گا، کائنات دے دکھاں نو ختم کرنے والا ہوئے گا۔ پھر تیرے دکھ کس طرح رہن دے گا، اپنے بیٹے نو دیکھ دا صحیح، اپنے بیٹے دی پیشانی نو دا دیکھ دا صحیح۔ حضرت اماں آمنہ اپنے بیٹے نو دیکھ دیا نے، اس قدر حسین و جمیل بیٹا، اس قدر حسن و جمال دا پیکر بیٹا۔ حضرت اماں آمنہ فرماندیاں
دنیا نے میں اس ورگا حسین و جمیل نہیں دیکھیا مکے دے جڑا بھی دیکھے سارے کہن اسی اس ورگا حسین و جمیل بچہ نہیں دیکھیا اے دادے نے دیکھیا دادا بھی کہندے کہ میں اس طرح حسین و جمیل بچہ نہیں دیکھیا اے مکے دے رشتے دار دیکھن اے مختلف علاقیاں دے قبیلیاں دے شہران دے وچوں آئے ہوئے افراد بھی دیکھ کے کہن اسی اس ورگا حسین و جمیل بچہ نہیں دیکھیا اللہ فرما دینا جبرائیل اے مکے دے افراد اے مکے دے مرد عورتاں اے میرے محبوب نو دیکھ کے کہہ رہے ہیں کہ اسی اس ورگا حسین و جمیل بچہ نہیں دیکھیا اے دا صرف مکے دے بچے دیکھن والے عرب قبائل دے بچے دیکھن والے اے جبرائیل تو دا حضرت آدم تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک جان والا سارے نبیاں دے حسن و جمال نو دیکھن والا سارے نبیاں دیاں پیشانیاں تکن والا سارے نبیاں دی آداماں نو دیکھن والا اے جبرائیل تو بھی جا کے میرے محبوب نو دیکھ کے دس کہ اس ورگا پہلے بھی دیکھیا کہ نہیں حضرت جبرائیل علیہ السلام آکے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آکے دیکھیا فوراً عرض کر دیں یا اللہ میں بھی اس ورگا نہیں دیکھیا اللہ فرما دیں اے کائنات والو اے جبرائیل تسی کس طرح دیکھ لیں دے میں اس ورگا پہلے کدی بھیجیا بھی نہیں اس ورگا حسن و جمال دا پیکر نبی پہلے بھیجا ہی نہیں تسی کس طرح دیکھ لینا سی نہ پہلے بھیجے نہ بعد وچ قیامت تک اس ورگا کوئی آئے گا میرے خزانے دے وچ ایک کوئی ہیرا سی جڑا میں آمنہ دی گود وچ بھیج دیتا ہے نہ اس تو پہلے دے ورگا بھیجیا ہے نہ بعد وچ اے دے ورگا آئے گا اے آمنہ اے تیرا مقدر ہے اے تیرا نصیب ہے میں اپنا محبوب پیغمبر تیری گود اندر بھیج دیتا ہے ہن اے سعادتاں ساریاں دون ساریاں نو نصیب دا نہیں ہونیاں اللہ دے پاک پیغمبر آمنہ دی گود دے اندر نے اے ہن ہر کسے دا نصیب دا نہیں اللہ دے محبوب دے چہرے نو رج رج کے تکے اللہ فرما دینا اے آمنہ اے تیرا مقدر ہے اے تیرا نصیب ہے کہ تو میرے پیغمبر دے چہرے نو رج رج کے دیکھ لا اور تے تو بعد میں اے دے غلام صدیق نو اے سعادت نصیب کرانگا جڑا غار سور دے وچ میرے محبوب پیغمبر دا چہرہ اپنی گود وچ رکھ کے میرے محبوب دے چہرے نو رج رج کے تکے گا اے یا صدیق دا نصیب ہے یا تیرا نصیب ہے تو بھی رج رج کے دیکھ اور حضرت ابو بکر صدیق نے بھی رج رج کے دیکھیا سی اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چہرے انور نو رج رج کے دیکھ لے رہے نے اللہ دے پاک پیغمبر دیاں زلفاں نو دیکھ دن اللہ دے پاک پیغمبر دے پیشانی نو دیکھ دن رخسار نو دیکھ دن لبا نو دیکھ دن اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو کسے مدرسے دے وچ کیا جان دی ضرورت ہے اللہ فرما دینا صدیق تو کسے مدرسے دے وچ نہ جا تو کسے کالج یونیورسٹی دا سفر نہ کر بلکہ میں علم دا خزانہ علم دا مرکز تیری گود وچ رکھ دیتا ہے اینو دیکھدا جا میرا قرآن پڑھدا جا میرے قرآن دی تلاوت کردا جا جے اگر میرے محبوب دیاں زلفاں نو تکیں گا میرے
میرے قرآن دیاں آیاتاں تیری زبان دیان گیاں واللیل اذا یغشا جے اگر تو میرے محبوب دے چہرے نو تکیں گا میرے قرآن دیاں آیاتاں تیری زبان دیان گیاں والضحا واللیل اذا سجا جے اگر تو میرے محبوب دا سینہ تکیں گا تیری زبان دے قرآن دیاں آیاتاں آن گیاں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اے ابو بکر میرے محبوب نو دیکھدا جا میرے قرآن دیاں تلاوتاں کردا جا اے صدیق تیرا نصیب ہے اے تیرا مقدر ہے کہ میرے محبوب دا گوشت میرے محبوب دا سر اقدس اج تیری گود وچ آ چکیا ہے اینو رج رج کے دیکھ لا ہن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی موقع تو فائدہ اٹھانیاں ہویاں اللہ دے پاک پیغمبر دے چہرے نو رج رج کے تک رہنے تو اللہ فرما دینا اے آمنہ اے تیرا نصیب ہے اے تیرا مقدر ہے کہ تو میرے محبوب نو رج رج کے دیکھ جدو محبوب یتیم سی آمنہ دی گود وچ بھیجیا جدو محبوب یتیم سی حلیمہ دی گود وچ بھیجیا اور جس وقت اللہ دا محبوب تاج نبوت پہن کے آئے یا صدیق دی گود وچ بھیجیا یا پھر صدیقہ دی گود وچ بھیجیا تو آپ صلی اللہ علیہ وسلم دنیا دوتے تشریف لے آئے حضرت اماں آمنہ فرمان دین کہ جس وقت میں اپنے نور نظر دا چہرہ تکتیاں میں اپنے سونے چہرے والے بیٹے نو دیکھ کے نورانی شکل والا بیٹا دیکھ کے فوراً خاوند دی یاد آ جاندی ہے کہ کاش میرا خاوند زندہ ہوندا اپنے اس بیٹے واسطے کھلونے لے آندا اپنے اس بیٹے واسطے خوشبوواں لے آندا اپنے اس بیٹے نو اپنے مونڈے دے بٹھا کے مکے دیاں گلیاں دی سیر کراؤندا حضرت اماں آمنہ دیاں اکھاں دے وچوں آنسو چل پینن اللہ فرما دینا لم یجدک یتیمن فآوا اے آمنہ تو پریشان کیوں ہونی آئی جے اگر اے دا والد نہیں میں دا موجود ہاں جے اگر تیرے بیٹے نو کھیلن دی ضرورت ہوئے گی اینو مکے دے بازار دے وچوں کھلونے لے آ کے دین دی ضرورت نہیں اے اسمان دے چن والوں گلی کرے گا میں اے دے واسطے چن نو کھلونا بنا دیاں گا جے اگر تیرے بچے نو سیر دی ضرورت ہوئے گی میں پھر زمین دی نہیں بلکہ عرشاں فرشاں دی سیر کرا دیاں گا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام میں جنت وچوں براق بھیج کے جنتی سواری بھیج کے اینو عرشاں فرشاں دی سیر کرا دیاں گا آمنہ جے اگر تیرے بچے نو خوشبو دی ضرورت ہے تو بازاراں دے وچوں خوشبو لیا کے دین دی ضرورت نہیں اے دے پسینے نو میں دے پسینے دے وچ اس قدر خوشبو رکھ دیتی ہے کہ دنیا دیاں قیمتی تو قیمتی خوشبوواں بھی میرے محبوب دے پسینے دا مقابلہ نہیں کر سکدیاں اے مدینے دیاں عورتاں
حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول آ کے عرض کر دیا نے اے عائشہ تیرے کولو دیکھ دیا کہ بڑی قیمتی خوشبو ہے، اے خوشبو کتھوں منگوانی ہے، کیڑے ملک وچوں منگوانی ہے، کیڑے بازار مارکیٹ چو منگوانی ہیں؟ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض فرماندیاں نے کہ جس وقت اللہ دے پاک پیغمبر دوپہر دے وقت میرے حجرے دے وچ تشریف لے آؤندے، گرمی ہوندی ہے اور میرے محبوب پیغمبر دی پیشانی تو پسینے دے قطرے چل دین، میں انہاں پسینے دے قطریاں نو میں کسے ڈبی دے وچ محفوظ کر لینیاں اور پھر وہی اپنے وجود استعمال کر دیاں۔ دنیا دی کوئی خوشبو بھی میرے محبوب دے پسینے دا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ تعالیٰ نے اے سعادت عطا فرما دیتیاں نے اور فرمایا کہ آمنہ تو پریشان نہ ہو، محبوب میرا اور میں اے دے واسطے انتظامات بھی آپ کرنے نے، اے دنیا دے آیا نہیں پہلے دے تذکرے شروع کر دیتے ہیں اور ہونے دنیا دو تے آیا ہے، اے دیا حفاظتہ بھی میں آپ کرانگا اور قیامت تک اے دے ہر عمل نو ہر طریقے نو زندہ بھی رکھانگا۔ اللہ میں نو تو ہنو عمل کرنے دی توفیق نصیب فرماوے، آمین ثم آمین۔